پاک دی نظر چ کچھ بھی نہیں سبحان اللہ اچھی کہہ دیو سبحان اللہ اللہ پاک دی نظر چ کچھ بھی نہیں ہمیں شکلوں صورت چند ہوئے کوئی مول نہیں اس دا خدا دے اگے ہمیں کارون تو بڑا دولت مند ہوئے کوئی مول نہیں اس دا خدا دے اگے ہمیں کارون تو بڑا دولت مند ہوئے توجہ تے کلیاں علم پڑھیا گئے پڑھ دی ملاحظہ فرمائیں پتر کسے دا جمے تے اس ویلے او دا باپ مٹھائیاں دے تھال بنڈے او بنڈ بنڈ وچ ہوندے فرق لکھاں یارو ہر کوئی توفیق دے نال بنڈے او بنڈے بنڈ وچ ہوندے فرق لکھاں یارو ہر کوئی توفیق دے نال بنڈے تے ہوندی اپنے ظرف دی اے گل ہوندی اپنے ظرف دی گل یارو کوئی بنڈے مٹھائی کوئی مال بنڈے تے آمد کوئی حضور دی جس ویلے اللہ پاک نے ماما نو نال بنڈے
میں